بھئی وڈی شے، بخت جے ہووے تاں بندے خدا سنگت بنیندن۔ واہ۔ ثمر عباس جناب، تہاڈے واسطے۔ واہ واہ۔ بھئی وڈی شے بخت جے ہووے تاں بندے خدا سنگت بنیندن۔ تے زوری پھد کے جتھے وی ٹکر ونجی وے، بڑے شوق دا کول بہیندن۔ ہاں۔ اگاں نہ پچھو ثمر جی کی ہوندا اے۔ جی۔ بھئی جدوں ہر ڈنگ بندے دے ویندن، دور ویکھ کے دل دے جانی نوں بوہے ترکھے ترکھے بند کر لیندن۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ بھئی ہن نہیں رسنا، بالکل نہیں رسنا، سانوں کائی نوں ڈھول رسائی دی۔ واہ واہ۔ تے اگے جرات توں ڈھیر سزا مل گئی او تہاڈے نال پریت بنائی دی۔ واہ جی واہ۔ تے تساں رکھ لئی اے جیہڑی رکھنی ہائی، او ساڈے سر تے پگ بھلیائی دی۔ تے جدوں او ڈنگ اگلے نہیں رہے، ویلی کیوں چائی ہائے ہائے درد خدائی دی۔ واہ جی واہ۔ ہجر دا چرخہ تے عشق دی پونی، ساری عمر کتیندیاں وتنا۔ واہ۔ اساں مڑ وی یار وفا کرنی، تساں غلط سچیندیاں وتنا۔ شاباش۔ مہر ثمر عباس، تے تیرے ہر لگدے نوں جی کرنی۔ ہاں۔ او تلیاں تے چائی وتنا، ترٹی سنگت دی تسبیح، رل گئے موتی، گھٹے چھان ڈڈیندیاں وتنا۔ ہائے ہائے ہائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ۔ تساں ویہدے پئے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ جی اج ساڈے درمیان موجود ہن ساڈے ٹوبہ ٹیک سنگھ توں آئے ہوئے مہمان شاعر محمد رضوان رضوان صاحب۔ ویکھنا اے کہ میں اک چودھری سپیکنگ والے بندے نوں ٹھوس پنجابی کیویں سکھا رہیا ہاں۔ جی محمد رضوان رضوان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ استاد ثمر صاحب کولوں اجازت لینی ہاں، دو چار دوہڑیاں دی حاضری۔ بھئی تیرا رب نہیں شکر ادا ہوندا، تیرا رب نہیں شکر ادا ہوندا، بھئی کیڈا کیتا کرم رضوان اے، تے کل مخلوقات توں آپ بنائی اے، ہے افضل مخلوق انسان اے۔ تے ہوئی آمد ربیع الاول دے وچ، اوئے اداں وس گیا کل جہان اے، ساتے کیتی ہوئی مہر عطا مولا، سانوں دتا نبیاں دا سلطان اے۔ ساتے کیتی ہوئی مہر عطا مولا، سانوں دتا نبیاں دا سلطان اے۔ تے دوہڑا استاد جی، بھئی سوہنا لگدا ہے پردیس دا ناں۔ سوہنا لگدا ہے پردیس دا ناں، گھر بہہ کے جدن سنیندا ہے۔ اوئے کدی ونج کے پچھ پردیسی توں، کیہڑے حال اے شودا جیندا ہے۔ تے سجناں توں بڑیا وکھ رہ کے، اوئے بہوں مشکل وقت ڈکیندا ہے۔ مچ جتنا کلیا رضوان ہووے، تاں جا پردیس کٹیندا ہے۔ مچ جتنا کلیا رضوان ہووے، تاں جا پردیس کٹیندا ہے۔ تے دوہڑا ہے بھئی، کدے وگ گیا ہے میرا خان پنر، مکران سدیندا ای آ جا۔ کدے وگ گیا ہے میرا خان پنر، مکران سدیندا ای آ جا۔ جیہڑا تینوں ویکھ کے جیندا ہا، او انسان سدیندا ای آ جا۔ جیہڑا تینوں ویکھ کے جیندا ہا، او انسان سدیندا ای آ جا۔ تے ہیسوں سر تے بانہہ تے جھٹ پل دا، اوئے مہمان سدیندا ای آ جا۔ تیری اودھر ساہ نہ پی جاوے، تیری اودھر ساہ نہ پی جاوے، رضوان سدیندا ای آ جا۔ تیری اودھر ساہ نہ پی جاوے، رضوان سدیندا ای آ جا۔ دوہڑا استاد جی، بھئی ہر وار توں بیلیا بھل وینا ایں، میں تینوں رکھیا دل دی گہرائی اچ۔ ہر وار توں بیلیا بھل وینا ایں، میں تینوں رکھیا دل دی گہرائی اچ۔ تے ہر وقت کلیاں رہ رہ کے اوکھی نبھدی اے رات جدائی اچ۔ تاں تینوں فون کرینداں گل گپ لاون لئی، او نہیں ٹائم ہوندا تیری شاہی اچ۔ کدی سن باسیں مر رضوان گیا ای، تیں سجن دی لاپرواہی اچ۔ کدی سن باسیں مر رضوان گیا ای، تیں سجن دی لاپرواہی اچ۔ تیں سجن دی، جو کدی سن باسیں مر رضوان گیا ای، تیں سجن دی لاپرواہی اچ۔ تے تیرے راہ تے آ کے رل گیا اے۔ او تیرے راہ تے آ کے رل گیا اے، تیرا بیلیا سجن پرانا۔ او تیری اودھر ساہ نہ پی جاوے، کجھ بن جا ڈھول سیانا۔ تیری اودھر ساہ نہ پی جاوے، کجھ بن جا ڈھول سیانا۔ تے دے پچھلے پہرے او باہیں اپنی دا، او میرے سر دے ہیٹھ سرہانا، نہیں تے مڑ پردیس نوں منہ کر جاسیں، تیرا ایہہ رضوان موانا۔ نہیں تے مڑ پردیس نوں منہ کر جاسیں، تیرا ایہہ رضوان موہاݨا۔ تے آخری ڈوہڑا استاد جی، بھئی بندے شعر لکھیندن خوشیاں دے، میں لڑھ گئی ہنج دا کی لکھاں۔ بندے شعر لکھیندن خوشیاں دے، میں لڑھ گئی ہنج دا کی لکھاں۔ اوئے راہ یار لٹی گئی ہائے قسمت، سدھراں دی جنج دا کی لکھاں۔ تے جیہڑا متھے تے پے مقسوم گیا ہے، اوئے اس مقسوم دے ونج دا کی لکھاں، جدوں لگدے رضوان دھوکے دے گئے، مڑ چک 405 دا کی لکھاں۔ والسلام۔ جی ناظرین، اگر چودھری سپیکنگ والا بندے دی پنجابی سکھن دی کوشش پسند آوے تے کمنٹس کریسو، تے انشاءاللہ رضوان دے اگلے مشاعرے چ جج نہ ہو سکسی، ایہہ چودھری سپیکنگ ہے یا مار سپیکنگ ہے۔ بہت شکریہ سائیں، مہربانی۔